أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بکر ادھر باہر بچیاں نظر آنا بچیاں کا کر رہا ہوں. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. سب تو اچھی شان والا آ گیا، سب تو اچھی شان والا آ گیا. سب پڑھو سب تو اچھی شان والا آ گیا، سب تو اچھی شان والا اونچے رتبے پان والا آ گیا، اونچے رتبے پان والا. تے جس کسے دی کوئی نہیں سی پنڈ چاودا، جس کسے دی کوئی نہیں سی پنڈ چاودا، انہاں دی پنڈ چان والا آ گیا. بولو انہاں دی پنڈ چان والا. سب تو اچھی شان والا آ گیا، اونچے رتبے پان والا. تے جھگیاں دے بھی دیوے بل پئے، تے جھگیاں دے بھی دیوے بل پئے. روشنی ورتان والا آ گیا، روشنی ورتان والا. تے سب تو اچھی شان والا اونچے رتبے پان والا. سونا آیا تے ہوئی آباد دنیا، دکھ دور ہو گئے مصیبتاں ٹل گئیاں. سونا آیا تے ہوئی آباد دنیا، دکھ دور ہو گئے مصیبتاں ٹل گئیاں. آیا چین ماڑیا تے غریباں نوں، آیا چین
غریبانو اکھیں روندیاں روندیاں سک گیاں کیونکہ سب تو اچھی شان والا اچھے رتبے پان والا آ گیا اچھے رتبے پان والا اللہ کریم دی حمد تاجدار کائنات فخر موجودات نور مجسم شفیع معظم احمد مجتبیٰ بے کساں دے کس بے سہاراں دے سہارا نبی ہمارا و تمہارا کے حضور ادب و احترام کے ساتھ خشوع و خضوع دے نال اس محفل دا بہانہ بنا کے گنبد خضرا دا نشانہ بنا کے درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرن تو بعد اللہ کریم دی بارگاہ دے دعائے مولا کریم حق بیان کرن دی اور سب نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرما یا اللہ پاک انہاں بزرگاں دی انہاں بچیاں دی نوجواناں دی حاضری نو قبول فرما اور قبول کر کے سب دے واسطے ذریعہ نجات بنا تو میرے نہایت ہی واجب احترام مسلمان بھائیوں عزیز دوستو ربیع الاول شریف کا پہلا جمعۃ المبارک عشاقان محمدیہ نو بڑا چاہے کس گل دا کہ اس مبارک مہینے دے اندر تیرے تے میرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی جلوہ گری دنیا تے ہوئی آپ تشریف لے آئے اور دو جہانہ چ بہار آ گئی اللہ کریم نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون اے میرے حبیب تو فرما دے انہاں لوگوں نو کہہ دے بفضل اللہ جدوں انہاں تے اللہ دا فضل ہوے وبرحمتہ اور اللہ دی رحمت ہوے تے پھر کی حکم ہے فرمایا فبذالک فلیفرحوا تے اس اللہ دے فضل تے رحمت تے خوشیاں دا اظہار کریا کرو ہوا خیر مما یجمعون اور اے بہتر ہے اس تو جڑا تسی جمع کر دیو ان جمع کرن تو مراد علماء کرام نے فرمایا دنیا دا مال بھی بندہ جمع کرتا ہے اور نیکیاں آخرت واسطے بھی جمع کرتا ہے اللہ کریم فرما رہا ہے اگر تسی نیکیاں دا بھی ذخیرہ کر رہے ہو یا دنیاوی مال و متاع اکٹھا کر رہے ہو جو کچھ بھی تسی کر رہے ہو سب تو بہتر اے وے کہ جدوں تواڈے تے اللہ دا فضل تے اس دی رحمت ہوے تے خوشی دا اظہار کریا کرے فَلْيَفْرَحُوا امر دا سیگا چاہیے کہ تسی خوشی دا اظہار کرو حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سارے جہان دے واسطے رحمت بن کے تشریف لے آئے توجہ میرے وال رکھنا ایک نقطہ میں بیان کرنا چاہنا ہوں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سارے جہانہ واسطے آپ رحمت بن کے آئے نہیں لیکن اللہ پاک نے جڑا آپ نے مبعوث فرمایا نا دنیا تے احسان ساریاں واسطے اللہ دا بن کے آپ نہیں آئے
لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا. احسان صرف مومنہ تے اللہ دا اے وے کہ اس نے اپنا عظمت والا رسول انہاں دے اندر مبعوث فرمایا. یہ جڑے عشق والے سارے کارڈ نے نا یہ صرف مومنہ دے واسطے. جدو درود السلام دے پڑھن دی واری فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اے ایمان والو تس بھی درود سلام بھیجیا کرو. اللہ دے اس دے فرشتے بھی درود سلام بھیجتے ہیں اور تسی بھی درود و سلام پڑھیا کرو. کسی جگہ تے اللہ تعالیٰ جدو خطاب فرمایا یا ایھا الناس اے لوگو. لیکن جدو کسی خاص اللہ تعالیٰ حکم ارشاد فرمانا چاہتا ہے اس جگہ تے فرمایا قل اے میرے محبوب تو ارشاد فرما دے. اپنی زبان تو کہہ دے. اس دی وجہ کی ہے احسان مومنہ تے کیوں کیتا جا رہا ہے؟ علماء کرام فرماندے نے کیونکہ یہ خوشیاں کرنیاں بھی تے ایمان والیاں نے نا. یہ خوشیاں دا اظہار بھی تے ایمان والے مومنے نے کرنا نا. آج مسلمان دلیل مانگتے پھرتے ہیں کہ جی خوشی کرن دی دلیل دیو. بھی خوشی کرن دی دلیل بھی کوئی ہوندی ہے. تیرے گھر جو ایک بچہ پیدا ہوتا ہے اللہ دا فضل ہوتا ہے. تو لڈو ونڈنا ہے مٹھائیاں ونڈنا ہے ایک دنیا داری دا کام رسم و رواج تو کرنا ہے. کوئی فتویٰ نہیں. جدو سب تو اللہ دا وڈا فضل تے رحمت ہوئے تے پھر خوشیاں کیتیا جان تے پھر فتوے لا دینا ہے. اندہ جی ثبوت دسو. اسی آنے تو قرآن پاک جو کوئی ایک آیت یا کوئی ایک حدیث ایسی بہا دے جن دے وچ منع دا حکم آیا. خوشیاں کرن تو منع کرن دا اللہ پاک نے حکم دیتا ہوئے یا نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا کوئی فرمانے والی شان ہوئے تو ہی اپنا بخا دے. جدو کسی چیز دا فتوہ لایا جاتا ہے نا کہ یہ چیز جائز نہیں تو ان دے نجائز ان واسطے بھی کوئی دلیل دینی چاہیے نہ قرآن دی کوئی آیت یا حدیث مبارکہ. لیکن میرا چیلنج یہ قیامت دن آ جائے گا لیکن قرآن پاک دی کوئی ایسی آیت یا حدیث مبارکہ تو بخا نہیں سکے. تو میرے مسلمان بھائی عزیز دوستو اللہ پاک نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون. اے میرے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تسی فرما دیو لوگانو جدو اللہ دا فضل تو اس دی رحمت ہوئے جدو اللہ دا فضل تو اس دی رحمت ملنتے خوب خوشیاں منایا کرو. ہوا خیر مما یجمعون. پس خوشیاں منانا بہتر ہے اس تو جنہاں تسی اپنے گھراں میں جمع کر کے رکھ دیو. میرے دوستو خالق کائنات اس آیت کریمہ اندر ایمان والے نو خوشی منان دا حکم دیتا جا رہا ہے. ایمان والے نو فرمایا جا رہا ہے کہ جدو تواڈے تے اللہ دا فضل تے اس دی رحمت ہوئے تے خوشیاں دا اظہار کریا کرو. کدوں؟ جدو اللہ دا فضل ہوئے تے اللہ پاک دی رحمت ہوئے. تے قرآن پاک دی اس آیت کریمہ دے شروع دے لفظ تے غور کرو نا. خالق کائنات نے فرمایا قل اے محبوب تو فرما دے. تسی قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو نا خالق کائنات نے جدو اپنے بندیاں نو خطاب فرمایا نا فرمایا یا ایھا الناس اے لوگو. اور کتھے فرمایا یا ایھا الذین آمنوا اے میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو میری توحید دا اعلان کرنے والے ہو مومنو. لیکن جتھے فرمایا جا رہا نا قل اے محبوب تو کہہ دے جدو اپنی عبادت دا حکم دیتا فرمایا قل اے میرے حبیب تسی فرما دیو. اللہ فرماندہ قل ان صلاتی
ونسکی ومحیای ومماتی ومماتی للہ رب العالمین۔ جدو پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرما برداری دا حکم ہویا، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اپنے جدوں عبادت دا ذکر ہویا تے فرمایا کل محبوب تو فرما دے۔ جدوں محبوب دی تابعداری دا ذکر ہویا فرمایا اے میرے سونا تو ارشاد فرما دے۔ اور جدوں اللہ پاک نے اپنی توحید دا اعلان فرمایا، فرمایا قل هو اللہ احد، اے محبوب تسی فرما دیو کہ اللہ ایک ہے۔ سوال پیدا ہوتا ہے کہ اللہ تعالیٰ نے جتھے دوسرے مقامات براہ راست خطاب فرما کے لوگوں نے اپنی ذات طرف متوجہ کیتا ہے، اوتھے یاد دی زبان تو یہ کیوں نہیں کلوایا؟ یا اللہ عز و جل توحید تیری ہے، تو خود براہ راست اپنے بندیاں نے کیوں نہیں اپنی وحدانیت دا سبق دیندا؟ یاد دی زبان تو یہ گلاں کیوں کلوا رہے ہیں؟ تے خالق کائنات نے گویا جواب دیتا، اس دیاں دو وجہ نے۔ پہلی وجہ یہ کہ کائنات ارض و سما دی جڑیاں نعمتاں نے نا اللہ تعالیٰ نے جڑیاں تانوں عطا فرمائیاں نے ساریاں صدقہ نے آمنہ دے لال دے، مولا علی دے ویر دا، فاطمہ دے بابا دا، حسنین کریمین دے نانا دا۔ اللہ تعالیٰ فرماندا ہے میں چاہنا وا کہ جس دے صدقے دنیا والن نعمتاں ملیاں نے نا وہ محبوب خود زبان تو میری وحدانیت، میری محبت، اپنی غلامی دا ذکر فرما دے۔ اور دوسری وجہ یہ ہے کہ محبوب اسی چاہنے ہاں توحید میری ہوئے تے زبان تیری ہوئے، توحید میری ہوئے تے زبان تیری ہوئے، کلام میرا ہوئے، پڑھن والا تو ہوئے، شان میری ہوئے، بیان کرنے والا تو ہوئے، قرآن میرا ہوئے اور تلاوت کرنے والا تو ہوئے۔ اس وجہ دے نال اللہ پاک نے جدو اپنی عبادت دا حکم دیتا، توحید دا حکم دیتا اور اپنے نبی دی تابعداری دا حکم دیتا تے فرمایا کل محبوب تو فرما دے۔ اللہ تعالیٰ فرماندا ہے خوشی کرو، کدوں؟ فرمایا جدو میرا فضل تے میری رحمت وانو نصیب ہوئے۔ ہن ویکھنا ہے کہ اس دا فضل تے رحمت، اس فضل تو کیڑی رحمت تے کیڑا فضل مراد ہے؟ یہ بھی مسئلہ قرآن پاک تو اسی حل کر لینے ہیں۔ اللہ کریم نے فرمایا لولا فضل اللہ علیکم ورحمتہ لاتبعتم الشیطان الا قلیلا۔ اللہ فرماندا ہے کہ اگر تواڈے تے اللہ دا فضل تو اس دی رحمت نہ ہوندی تے تسی سارے شیطان دے پیروکار بن جاندے۔ اس اللہ دے فضل تے رحمت و مراد مفتی احمد شاہ یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ تفسیر نعیمی دے لکھ دینے کہ اس اللہ دے فضل تو مراد بھی اللہ دے پیارے حبیب نے تے رحمت و مراد بھی اللہ دے پیارے حبیب نے۔ اللہ تعالیٰ فرما رہا ہے کہ اگر میرا حبیب تواڈے کو تشریف لے کے نہ ہوندا تے تسی سارے شیطان دے پیروکار بن جاندے۔ اور دوسرے مقام تے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، محبوب نو تے سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ تے پتہ چلیا کہ سرکار اللہ تعالیٰ دا فضل بھی نے، اللہ تعالیٰ دی رحمت بھی نے۔ اللہ تعالیٰ کی فرما رہا ہے اگر میرا تواڈے تے فضل نہ ہوندا، میری رحمت نہ ہوندی تے کی ہوندا؟ ساری خدائی شیطان دے پیروکار بن جاندے۔ میرے دوستو، میرے بزرگوں، میرے بھائیوں، توجہ میرے الفرمانا، دیوانے نے اس دی ترجمانی فرمائیے۔ اندنے سینے وچ حضور دا نور دسے، بنا نور نہ قلب سلیم ہوندے،
ਨਾ ਨੂਰ ਹੁੰਦਾ ਨਾ ਜ਼ਹੂਰ ਹੁੰਦਾ ਨਾ ਸ਼ਿਫਾ ਹੁੰਦੀ ਨਾ ਹਕੀਮ ਹੁੰਦੇ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲ ਨਾ ਨੂਹ ਹੁੰਦੇ ਤੇ ਨਾ ਈਸਾ ਤੇ ਮੂਸਾ ਕਲੀਮ ਹੁੰਦੇ ਨਾ ਦੀਵਾਨਿਆ ਅੱਲਾ ਦਾ ਨਾ ਹੁੰਦਾ ਜੇ ਨਾ ਪੈਦਾ ਰਸੂਲ ਕਰੀਮ ਹੁੰਦੇ नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी, आमदे मुस्तफ़ा, आमदे मुस्तफ़ा। तो अल्लाह ताला फरमांदा है खुशी करो कदों जदों मेरा फजल होवे ते रहमत मिले। ते कुरान दसदा है अल्लाह ताला ने सानू बेशुमार फजल अता फरमाए ने, बेशुमार रहमतां अता फरमाइयां ने, लेकिन सब तो वड्डा फजल ते सब तो वड्डी रहमत जिस दे सदके सारे फजल ते सारियां रहमतां मिलियां ने वो सरकारे मदीना सुरूर कल्बो सरीना जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम। अच्छा एक होर इल्मी नुक्ता है फ़ाबिज़ालिका फ़लयफ़रहू। हुण वेखो ना अल्लाह पाक ने पहले फजल का जिक्र किया है तो फिर रहमत का जिक्र किया है। थोड़े पढ़े लिखे हज़रात मेरा तवज्जो फरमाना, दो चीज़ां जिक्र हो रहा है, एक अल्लाह का फजल का और दूसरा अल्लाह की रहमत का। हुण अरबी का कायदा ये वे कि जो दो चीज़ों वाल इसमें इशारा किया जाए ना तो फिर वो तस्नीया का होंदा है, इसमें इशारा वाहिद का नहीं होंदा। हुण अगे जिहड़ा इसमें इशारा ना फ़ाबिज़ालिका, इसमें इशारा वाहिद है। हालांकि अरबी असूल के मुताबिक इतने तस्नीया का सीगा होना चाहिए सी फ़ाबिज़ानिका, ज़ालिका ज़ानिका उलाइका, लेकिन अल्लाह पाक ने चीज़ां दो का जिक्र बज़ाहिर किया है और सीगा वाहिद का इस्तेमाल किया है। ये समझाना सानू मकसूद ये सी कि जिहड़ा तुसीं समझदे ना कि अल्लाह का फजल एक है ते अल्लाह की रहमत दूसरा है, हालांकि हकीकत अंदर इस तो एक ही चीज़ ही मुराद है। इस वास्ते अल्लाह पाक ने ज़ाल का इसमें इशारा वाहिद का इशारा फरमाया। अल्लाह ताला फरमा रहा कि इस अल्लाह के फजल तो भी एक ज़ात मुराद है और इस रहमत तो भी अल्लाह की एक ज़ात मुराद है, वो ज़ात मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात है। लेकिन जो सब तो वड्डा फजल सब तो वड्डी रहमत हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात बबरकात की सूरत के अंदर अल्लाह पाक सानू अता फरमाए कि असी क्यों ना खुशियां मनाइए, जश्न मिलाद क्यों ना असी जुलूस कढ़िए। और अल्लाह ताला फरमा रहा फल यफराहू, मुतलक जिहड़ा ना हुक्म इरशाद फरमाया खुशी का इजहार करो, मुतय्यन नहीं किया कि तुसी सजदे करके रुकू करके सदका तो खैरात दे के, फरमाया खुशी का इजहार होना चाहिए। शरीयत मुस्तसरत के मुताबिक कोई ऐसी ना माने चीज़ उसके अंदर इस्तेमाल ना की जाए कि जिस तो शरीयत मुतहरा ने सानू मना किया है। हर जायज़ काम करना दे अंदर खुशी का इजहार करते जाओ, चाहे तुसी झंडियां लगा के खुशी का इजहार करो, चाहे तुसी लाइट आना जला के खुशी का इजहार करो, खुशी का इजहार करते जाओ जिस अंदाज के अंदर भी करते जाओ, लेकिन इस्लाम दे कोई माने चीज़ इस्तेमाल ना की जाए। ये उनके अंदर ढोल टमका नाच गाना जिन्होंने चीज़ों तो शरीयत मुतहरा ने सानू मना किया ना उस तो अपने आप को बचाया जाए। और फरमाया हुआ खैर मिम्मा यजमाऊन, खुशी मनाना जश्न मिलाद मनाना बेहतर है उस चीज़ तो जिहड़ा तुसी जमा करके रख दियो। हुण जमा की चीज़ की जाती है, जिस तरह पहले मैं दसिया दुनिया का माल, कोठियाँ मुरब्बे कारखाने या दीन दे नेक अमाल मसलन नमाज रोज़ा हज ज़कात सदकात खैरात वगैरह,
یہ اسی جمع کر کے رکھنے ہیں۔ اللہ تعالیٰ نے اس جملے دے اندر نہ مال دولت نو خاص فرمایا، نہ اعمال صالحہ اور تقوی دی خاطر اشارہ فرمایا، بلکہ مطلق فرمایا مما۔ دوسری میم اور الف جڑے کہ ماں باندھے نا، یہ عام ہے جڑا کہ دنیا اور دین دونوں کی طرف اشارہ ہے اور دعاں دے واسطے استعمال کیتا جائے۔ دیوانے نے اس دی اندر بھی ونڈ فرمائی ہے، فرمانے نے کیوں نہ دین ایمان تے جان سب کچھ اس شاہ لولاک تو وار دیواں، لے کے دوہاں جہانہ دی شان و شوکت، اون دی ساری پوشاک تو وار دیواں، مینوں ملے جے جگ دی بادشاہی، اون دے قدماں دی خاک تو وار دیواں، او دیوان عرش عظیم نو لے کے تے سونے دے روزے پاک تو وار دیواں۔ ذرا مٹھی رہن دے۔ حضرات محترم، اللہ پاک نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تے خوشی دا اظہار فرمایا۔ اگر کتاباں حدیثیاں پڑھ کے دیکھو نا تو اللہ پاک نے عرب دے علاقے دے اندر 61 سالی سی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو تشریف لے کے آئے تے 61 سالی نو بہار دے اندر تبدیل فرما دیتا، رحمتی بارشاں دا نزول فرما دیتا، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود اپنا میلاد منایا۔ کریم آقا علیہ السلام سموار والا دن روزہ رکھ دے سن، لوگ آندے نے جی سانو اے ثبوت دیو اللہ دے نبی نے اپنے آمد دی خوشی دا اظہار کیتا ہوئے، یا صحابہ دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں دے وچوں کسی نے خوشی دا اظہار کیتا ہوئے۔ اسی آنے ہاں کہ ثبوت ملتے نے، اگر تسی دیکھنا چاہو تو پھر ہی ہے نا۔ امام المحدثین حضرت علامہ ابو الخطاب عمر بن علی رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کردے نے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے محلے دے لوگوں نے جمع کر کے اپنے گھر دے اندر دعوت تے بلایا، اپنے برادری والیاں نو، اپنے رشتہ داراں نو۔ توجہ نال گل سننا، روایت میں نہ وکھاواں تے میں مجرم ہاں۔ صحابی رسول اپنے سارے خاندان والیاں نو، اپنے رشتہ داراں نو اپنے گھر دعوت تے بلایا۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ دا گھر مدینہ شریف دے کونے تے سی، اور سارے محلے والے اکٹھے ہو کے آ گئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سارے صحابہ جب جمع ہو گئے، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے تمام مہمانوں نو بٹھان تو بعد، کھانا کھلان تو پہلے تمام دوستان کے سامنے اپنے نبی دا میلاد بیان کرنا شروع کیتا۔ ولادت دے واقعات لوگوں کو سنا رہے ہیں، اور دوران تقریر ایسا ذوق پیدا ہویا، ایسا سما بنیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر صحابی، حدیث پاک دے الفاظ نے فَسَيَسْتَبْشِرُونَ وَيَحْمِدُونَ، اس محفل تے اینا رنگ جمیا کہ سارے صحابہ اپنے آقا دی شان نو سن کے نا اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو گئے نے، خوشیاں دا اظہار پہ کر دینے، وَيَحْمِدُونَ، اور اللہ پاک دیا حمدہ پہ بیان کر دینے۔ کی بیان دینے؟ مولا کریم تیرا لاکھ لاکھ شکر ہے، تو نے سانو ایسا نرالت، ایسا حسین و جمیل، اتنی شان والا سانو رسول عطا فرمایا ہے۔ وَيُصَلُّونَ عَلَيْهَا، اور پھر اپنے نبی دی ذات درود و سلام پڑھنا شروع کر دیتا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ نے اپنے گھر دے اندر سارے برادری والوں اکٹھیاں کیتا ہے، دعوت دا اہتمام کیتا ہے۔ اسی کی کرنے ہیں ادھر غور نہ سنیا جائے، اور پھر سارے صحابہ دے سامنے نبی دی شان پہ بیان کر دینے، اور
اور صحابہ خوشی دا اظہار پہ کرتے ہیں، اپنے نبی دی شان سن کے اللہ پاک دیا حمدہ پہ بیان کرتے ہیں، وَيُصَلُّونَ عَلَيْهَا، پھر اپنے نبی دی ذات درود و سلام پڑھنا شروع کر دیتا۔ گویا کہ صحابہ کرام کی پیاندے نے، یہ صحابہ کرام سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا میلاد بیان کر رہے ہیں، اللہ دا شکر بجا لا رہے ہیں، اپنے محبوب دی ذات درود و سلام دے موتی نشاور پہ کر دینے۔ فَإِذَا جَاءَ النَّبِي صلی اللہ علیہ وآلہ وسلم، ایسے عالم دے اندر اس محفل دے اندر میلاد والے نبی پاک صلی اللہ علیہ وسلم خود تشریف لے گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں تشریف لے کے آئے، آپ نے ناراضگی دا اظہار نہیں کیتا۔ سرکار نے جدوں ویکھیا نا، کنا نہ سنیا کہ میرے صحابہ میرا میلاد پہ بیان کر دینے، میرے تے درود و سلام دیا لڑیاں نشاور پہ کر دینے، میرے آقا دی رحمت جوش دے اندر آ گئی۔ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ، والی زبان بول کے آپ نے ارشاد فرمایا اے میرے صحابہ، قالت حلت لکم شفاعتی، تو آڈے اس عمل نو وے کہ میں خوشی دا اظہار کر دیا ہوں یا میں اعلان کرنا ہوں، تو آڈے ساریاں واسطے میری شفاعت واجب ہو گئی۔ گویا کہ آقا کریم علیہ السلام نے اس چیز دا اعلان کر دیتا کہ اے میرے صحابہ، تو آڈے اس عمل نو وے کہ میں قیامت والا دن تو انہوں نال ہی جنت دے اندر لے کے چلا جاؤں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حلت لکم شفاعتی، اور جس نے واسطے اللہ دے حبیب شفاعت کر دینے پھر اللہ پاک اس دی بخشش فرما دے گا۔ تو گویا کہ لوگ آندے نے جی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات وچوں سانو جی ثابت کر کے دیو، صحابہ نے میلاد منایا ہو، اے نبی دے صحابہ ہی سارا کچھ کر دینے پر۔ اور ایک اور حدیث مبارکہ شاید میں پچھلے جمعے تے بھی بیان کی تھی، حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال نے، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے غلام، او ذرا نا اج مدینے دیا گلیاں دی سیر کریے۔ ابو دردہ فرماندے نے یا رسول اللہ یا حبیب اللہ، میرے واسطے غلام واسطے اس تو بعد کے خوشی دی کیڑی گل ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اگے نے، حضرت ابو دردہ فرماندے نے میں ہاتھ بن کے پیچھے وہاں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم چل دیاں حضرت عامر انصاری رضی اللہ تعالیٰ عنہ جدو انہاں دے گھر دے قریب پہنچے نا، تے انہاں دے گھر دے وچوں آواز آئی، حضرت عامر انصاری کی پہ کردے نے؟ اپنے سارے خاندان والے نے اکٹھیاں کر کے اپنے گھر بٹھا کے سونے نبی دا میلاد پہ بیان کر دے، اور پھر آندے نے کہ سارے اپنے رشتہ دارانوں کہ اللہ پاک دا شکر ہے، اللہ پاک نے آج دے دن سوموار والے دن اللہ پاک نے ساڑھے تے کرم کیتا، سانو اپنا پیارا محبوب عطا فرمایا۔ جدو اے جملہ کہہ رہے نے سوموار دا وہ دن سی، حضرت ابو دردہ فرماندے نے ایسے عالم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اونا دے گھر دے اندر تشریف لے کے چلے گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو ویکھیا کہ میرے غلام بیٹھے نے، حضرت عامر کھڑے ہو کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تذکرے پہ کر دینے، تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو ویکھیا محفل تے رنگ چڑھیا ہویا ہے، فرمایا اے میرے صحابہ، اللہ پاک نے تو آڈے واسطے رحمت دے سارے دروازے ہی کھول چھڑے۔ ان اللہ فاتح ابواب الرحمت کلہا، تو آڈے اس عمل نو ویکھ کے نا اللہ پاک نے تو آڈے واسطے رحمت دے سارے دروازے ہی کھول دیتے نے، اور فرمایا والملائکۃ کلہم یستغفرون لکا، اے عامر تیرے واسطے اللہ دے سارے فرشتے مغفرتیاں دعاؤں پہ کر دے گا۔ یارو میلاد دا جلسہ کرانا، محفل میلاد منان دے متعلق اللہ دے پیارے حبیب یہ اعلان فرما رہے ہیں کہ جڑا محفل میلاد مناندا ہے اللہ دی معصوم فرشتے اس دے واسطے استغفار کر دے نے۔ جدو اللہ دے پیارے حبیب نے یہ اعلان فرمایا، حضرت عامر انصاری صحابی رسول
سوال کیتا یا رسول اللہ یا حبیب اللہ کیا یہ صرف انعام میرے واسطے ہی خاص ہے؟ تو اللہ دے حبیب نے یہ مسئلہ بھی حل فرما دیتا، فرمایا اے میرے غلام قیامت والے دن تک جڑا بھی تیرے ورگا یہ عمل کرے گا اللہ دے فرشتے اس دے واسطے استغفار کر دے رہن گے۔ تو اس تو پتہ کی چلیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے صحابہ بہ کے کی پیاندے نے اندنے مرحبا مرحبا آ گئے مصطفیٰ جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے، مل کے آکھو مرحبا مرحبا آ گئے مصطفیٰ جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے، مرحبا مرحبا سارے بولو گے پھر اگے جاواں گے، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ جندیاں راواں بڑے، گود چکیا حلیمہ نے سرکار نو، نازاں والے کھڑے ویکھ دے رہ گئے، گود چکیا حلیمہ نے سرکار نو، نازاں والے بڑے، کملی والے دی نسبت ظہوری ملی، حشر نو لاج میری جس نے رکھ لئی، میرے ہنجواں جس ویلے قیمت پئی، ہیرے موتی جڑے ویکھ دے رہ گئے، مرحبا مرحبا آ گئے مصطفیٰ جندیاں راواں بڑے ویکھ دے رہ گئے۔ تو حضرات محترم میلاد شریف صحابہ دے دور دے اندر بھی ہویا ہے، لیکن ہر زمانے دے تقاضے دے مطابق ماحول جڑا نا بدلدا جاندا ہے۔ جس طرح کہ پہلے دور دے اندر حج جڑا سی نا پیدل چل کے کیتا جاندا سی، یا اونٹاں دی سواری تے گھوڑیاں دی سواری تے حج دا سفر کیتا جاندا سی۔ آہستہ آہستہ زمانہ دے حالات بدلے، زمانے نے ترقی کیتی، پھر جناب بساں چلیاں، پھر کاراں چلیاں، پھر مزید زمانے نے ترقی کیتی، ہوائی جہاز بن گئے۔ آج اسی جدوں عمرے دی سعادت واسطے جانے ہیں، حج بیت اللہ واسطے جانے ہیں، اوہی جڑا اسی سفر مہینیاں ہی طے کردے ساں، اج اسی 3-4 گھنٹیاں سعودی عرب پہنچ جانے ہیں۔ تو گویا کہ زمانے دے تقاضے دے مطابق جویں جویں زمانہ چینج ہوندا گیا، خوشیاں دے انداز بھی تبدیل ہوندے گئے۔ ہن بعض لوگ جڑے نا وہ یہ کہندے نے کہ جی صحابہ دے دور دے وچ تسی جویں تسی اس طرح میلاد مناندے ہو، سانوں اون دے ثبوت دیو۔ پہلے نمبر تے گل اے وے کہ ایسا جڑا سوال کرنے والا وہ بندہ ہی جاہل ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جب دنیا تشریف لے کے آئے، ہر طرف تاریکی دا دور دورہ سی۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جب تشریف لے کے آئے، لوگ بتاں دے پجاری سن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے 40 سال اس جاہلانہ دور کے اندر گزارے۔ وہ جاہل قوم دے وچ ایسے انداز نال آپ نے زندگی بسر کیتی کہ وہ آپ نو صادق و امین دے لقب کہن تے مجبور ہو گئے۔ جب اللہ دے حبیب نو اللہ پاک نے حکم دیتا، آپ نے اعلان نبوت فرمایا
اور اللہ دی توحید وال آپ نے بلایا. اور ابتدائی جڑے اوائل اسلام دے کچھ سال سن نا مکہ المکرمہ دے وہ بڑے کٹھن مشکل حالات سن. جڑے چاند سن نا آپ دے غلام وہ دن رات جنگ و جدال دا سامان سی. تساں پڑھیا ہوئے گا تاریخ اسلام دے اندر جڑے کوئی دوست پڑھے ہو کہ شاب ابی طالب مسوری کتنے سال آپ اس گھاٹی دے اندر کافرہ نے آپ نے بند کر کے رکھیا. وہ حزن و ملال دا سال وہ جدوں مشکل وقت دا دور گزریا اللہ پاک نے آپ نے اسلام نے جدوں پھیلایا کریم آقا علیہ السلام دے غلاماں دی تعداد میں اضافہ ہویا. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ المکرمہ تو ہجرت فرما کے جدوں مدینہ المنورہ تشریف لے کے آئے ادو خوشیاں دا اظہار ہونا شروع ہو گیا. جنگ و جدال دے اندر خوشیاں دا اظہار نہیں ہوندا, امن دے زمانے دے خوشیاں دا اظہار ہوندا ہے. جدوں اللہ دے نبی مکہ المکرمہ تو ہجرت فرما کے مدینہ المنورہ تشریف لے کے آئے آؤ میں کتاباں کٹ کے وہانا وا سارے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ سن آپ دا کلمہ پڑھنے والے انہاں سارے نے جلوس کڈیا خوشی دا اظہار کیتا. آپ دے انہاں نے نعرے مارے یا محمد و یا رسول اللہ. بلکہ بنو نجار دیاں بچیاں نے خوشی دے نال انہاں نے دف بجا کے انہاں آکھیا تالا البدر علینا من سنیات الوداع. آؤ ویکھو نہیں ساڈے اتے 14ویں دا چند جڑا طلوع ہو گیا ہے. فرمایا واجب الشکر علینا ما دعا للہ دائی. ان دا ترجمہ اے وے کہ جڑا 14ویں دا چاند ساڈے تے طلوع ہویا نا اس تے طلوع ہون دے ساڈے سارے تے اس دا شکر بجا لانا واجب ہے. شکر دا اظہار کرنا ساڈے واسطے ضروری ہے. تے خوشیاں دا سما پھر جدوں مدینہ المنورہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے کے گئے اوتھے اس انداز دے نال جو اس وقت دا زمانہ سی آپ دا میلاد بھی ہوندا رہا اور خوشیاں دا اظہار بھی ہوندا رہا. تو اس واسطے میرے دوستوں میرے بزرگوں میرے بھائیوں آج کل دے جڑے بچے نے نا جڑے مولانا فیس بک دا موضوع سن کے یا مولانا یوٹیوب دا سن کے تے وہ پیچھے لگ جاندے نے. اللہ پاک سانو ہدایت عطا فرمائے. انشاءاللہ تعالیٰ بفضلہ تعالیٰ آئندہ آنے والا جڑا جمعہ المبارک ہے 12 ربیع الاول شریف دا مبارک دن ہے. انشاءاللہ تعالیٰ اساں گج وج کے اس دن منانا ہے, خوشیاں دا اظہار کرنا ہے اور سکنا یا اللہ تیرا شکر ہے تو سانو اتنا عظمتاں والا اور اتنا شانہ والا سانو رسول عطا فرمایا. تو انشاءاللہ تعالیٰ بفضلہ تعالیٰ جس طرح کہ پچھلے سال بھی صبح فجر کی نماز تو بعد اس